ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ ہیر دا سپ لڑن دا مکر کرنا۔ دند میٹ گھسیٹ کے ہڈ گوڈے، رو رو کرے زاری برے حیلیاں نی۔ نک چاڑھ دندیڑکاں وٹ رووے، کڈھ اکھیاں نیلیاں پیلیاں نی۔ تھرا تھر کمبے آکھے موئی لوکا، کوئی کرے جھاڑا نال کیلیاں نی۔ مار لنگ تے پیر بے سرت ہوئی، کھائے جیو تے کاج کلیلیاں نی۔ زہر عشق دے سپ دی دھا گئی، اکھیں ہیر دیاں نیلیاں پیلیاں نی۔ سہتی مکر دے ہنر سب پھوک دتے، نال کیتیاں ہور وسیلیاں نی۔ اتے جنہاں نوں شوق دیدار دا اے، گلاں انہاں دیاں بہت رسیلیاں نی۔ پنڈے ہیر دے وچ تاں زہر دھانی، سارا بدن ہویا جیویں تیلیاں نی۔ شیطان شتونگڑے ہتھ جوڑن، سہتی گرو تے اسی سب چیلیاں نی۔ وارث شاہ کڑیاں پریشان ہوئیاں، سکے منہ تے ساویاں پیلیاں نی۔ ایذن۔ ہیر میٹ کے دند بے سرت پئی، سہتی حال تے شور پکاریا ای۔ کالے نانگ نے پھن پھلا وڈا، ڈنگ ووہٹی دے پیر تے ماریا ای۔ کڑیاں کانگ کیتی آ پئی واہر، لوکاں کم تے کاج وساریا ای۔ منجی پائی کے ہیر نوں گھریں آندا، جٹی پلو پل رنگ نوں دھاریا ای۔ ویکھو فارسی توڑ کے نظم نثروں، مکر گھیو دے وانگ نتاریا ای۔ اگے کسے کتاب وچ نہیں پڑھیا، جیہا خچریاں خچر پساریا ای۔ شیطان نے آن سلام کیتا، تساں جتیا تے اساں ہاریا ای۔ افلاطون دی ریش مقراظ کپی، وارث قدرتاں ویکھ کے ہاریا ای۔ مقولہ شاعر۔ جدوں سانگراں واہراں کوک کیتی، سارے دیس اچ دھم بھوچال آئی۔ کھیڑی خبر ہوئی چڑھیا دیس سارا، نونہہ کھیڑیاں دی جیہڑی سیال آئی۔ سردار سی خوباں دے ترنجناں دی، جیہندی ہنس تے مور دی چال آئی۔ کھیڑے نال سی اوس انجوڑ مڈھوں، دلوں صاف رنجیٹے دے نال آئی۔ ایس ناگنی نوں کوئی سپ لڑیا، سس اوس دے نال نہال آئی۔ انہاں قاعدہ کناں باب عورتاں دے، دھروں وچ قرآن دے فال آئی۔ اج گھت سہاگے تے اگ وانگوں، سونا کھیڑیاں دا سبھو گال آئی۔ وارث شاہ نوں رب وکھا دتی، جیہڑی چیز دی جمدیاں بھال آئی۔ لوکاں دیاں گلاں۔ جٹی زرد وسار دے رنگ ہوئی، ڈنگ ماریا سپ نے ڈونگھڑا ای۔ ہوئی سل پتھر منہوں نہ بولے، جیویں کوئی جماندرو گونگڑا ای۔ ہیر اصل سودا جٹاں کھیڑیاں دا، نہ ہی منگ لیا پچھوں جھونگڑا ای۔ بدل ہیر دی گئی آواز زہروں، سہجے بولدی جیویں بلونگڑا ای۔ یارو پلاں وچ ویکھ لو ہوئی ہونی، ماریا آن تقدیر نے ٹھونگڑا ای۔ سس ہیر دی گل وچ پا پلو، کارن دعا دے بدھا جھلونگڑا ای۔ کوئی ساہ دی ہیر پراہنی اے، ہویا کالجا چڑی چلونگڑا ای۔ وارث شاہ ہن چل یاسین پڑھیے، ہیر مردی مرگ دا ہونگڑا ای۔ عورتاں دیاں گلاں۔ رناں ویکھ کے ہیر دا حال آکھن، لڑیا سپ کوئی پھنیر پھنگرو ای۔ ساہ لیندیاں پھرکڑے ماردی اے، لوں لوں دے وچ زہر پنگرو ای۔ کوئی آکھدا لیائی کے دیو اینوں، بھر کے ددھ تے گھیو دا منگرو ای۔ وارث جیہا کوئی ماندری جھب ڈھونڈو، نڈھی ہیر دا بولدا گھنگرو ای۔ ہیر دے علاج لئی حکیماں دی آمد۔ سد کھیڑیاں مندری لکھ آندے، فقر وید تے نال مداریاں دے۔ تریاک اکبر افلاطون والا، دارو وڈے فرنگ پساریاں دے۔ جنہاں ذات ہزار دے سپ کیلے، گھت آندے نیں وچ پٹاریاں دے۔ گنڈے لکھ تویز تے دھوپ ہرمل، سوت آندے نیں کنج کواریاں دے۔ کوئی اکھ چوا کھوا گنڈے، ناگ دوناں تے دھاتاں ماریاں دے۔ قصے پا منکے لسی وچ گھولے، پردے چا پائے نراں ناریاں دے۔ تیل مرچ تے بوٹیاں ددھ پیسے، گھیو دیندے نیں نال خواریاں دے۔ وارث شاہ سپاں دیاں پنڈ بدھی، کھیڑیاں زور لائے زراں زاریاں دے۔ مقولہ شاعر۔ درد ہور تے داروڑے ہور کردے، فرق پوے نہ لوڑ وچ لڑھیجے نیں۔ رناں ویکھ کے اکھ دیاں زہر دانی، کوئی ساتھ ہے کڑی جیوندی جے نیں۔ ہیر اکھ دی زہر جے کھنڈ چلی، جیویں کالجا چیردی چھری جے نیں۔ مر چلی جے ہیر سیال بھاویں، بھلی بری اوتھے آن جڑی جے نیں۔ جس ویلے دی سوتری ایہہ سنگھی، بھاگی ہو گئی نہیں مڑی جے نیں۔ ویکھ ہیر دی سس سر ماردی اے، آکھے نڈھڑی دی حالت بری جے نیں۔ ہائے مٹھڑی کیوں رضا دتی، اکثر مت رناں پچھے کھری جے نیں۔ وارث شاہ سدائیے وید رانجھا، جس تے درد اساڈے دی پڑی جے نیں۔ کلام سہتی بوالدین۔ سہتی آکھیا فرق نہ پوے ماسا، ایہہ سپ نہ کیل تے آمدے نیں۔ کالے باغ وچ جوگیڑا سدھ دانا، جیندے قدم پایاں دکھ جاوندے نیں۔ اوہدی بین دے وچ لکھ منتراں دے، سپ اوس نوں بھیٹ لے آوندے نیں۔ جے کر پڑھے منتر نال کرے تنتر، سب خلق نوں چا نواوندے نیں۔ باشک ناگ کرنڈیے بچھک چینے، اتے تیترے سیس نواوندے نیں۔ کلگی دار اڈنا اتے بھونڈنا وی، اسرال کھرال ڈر کھاوندے نیں۔ تندوڑا بورڑا چھلی تے ملی پھنیر، سب اوس دا حکم بجاوندے نیں۔ منی درود سرے تے کھرنیاں وی، منتر پڑھے تے کلی لے آوندے نیں۔ چلیپا تیلیا سنگتا پوچھلا وڈانا، دڑا کاندھیر وی آوندے نیں۔ کھجوریا تیلیا بنت چکنا، پٹھواریا کونچیا چاوندے نیں۔ لونگ مندر دیوے انہاں جتن جوتی، روگی ہون چنگے بوٹی کھاوندے نیں۔ کنکوریا دامیاں لبن ساتی، رتواڑیا کوڑیا چھاوندے نیں۔ کوئی دکھ تے درد نہ رہے بھورا، جادو جن تے بھوت سب جاوندے نیں۔ ملے اوس نوں کوئی نہ رہے روگی، دکھ کلاں دے اوس توں جاوندے نیں۔ راون راجے تے وید تے دیو پریاں، سب اوس توں ہتھ وکھاوندے نیں۔ ہور ویدگی وید لگا تھکے، وارث شاہ ہوری ہن آوندے نیں۔